نبی کریم امام الانبیاء دے غلام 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 میرے مصطفیٰ نے ویکھیا لوکی دیاں نو زندہ دفن پہ کر دے کر دے فرمایا آو تانوں دیاں دا مقام دساں دساں اے بیٹیاں والے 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 اللہ سب دیاں دیاں دے پردے سلامت رکھے نبی کریم امام الانبیاء دے غلام میرے مصطفیٰ کریم امام الانبیاء آپ نے جناب اعلی بیٹی دا مقام دسیا اے تے بیٹی دا مقام تیرے تے میرے لجپالا کا نے کیویں دسیا آو جناب والا جامع ترمذی دے الفاظ پڑھدا جا رہے ہاں اے جناب والا امام محمد بن عیسیٰ ترمذی رحمت اللہ تعالی علیہ آپ نے میں ترمذی دے اندر نقل فرمایا تیرے تے میرے مصطفیٰ کریم امام الانبیاء آپ جناب اعلی جدو حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ رادیہ مردیہ مرد خیر الورا والدہ محترمہ سید الشہداء زوجہ محترمہ علی المرتضی بنت رسول خاتون جنت حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا و صلوات اللہ علیہا اے میرے مصطفیٰ دی لوکو دیدنا اے جدوں جناب والا زمانہ اے جہلیت دے اندر تیرے تے میرے لجپالا کنے ویکھیا اے لوکی ماواں دے نال برا سلوک کردے نے لوکی دیاں نوں زندہ دفن کردے جا رہے نے لجپالا کنے جیاں دا مقام دسیا اے تیرے تے میرے لجپالا کو جدوں حضرت سیدہ فاطمہ الزہرا توجہ میرے والے جدو جناب والا آپ دے گھر دے اندر آنیاں نے لجپال کریم نبی جس مقام تے تشریف فرما آندے نے جامع ترمذی حدیث مبارکہ پڑھ رہے ہیں ثم قام الی ثم قام بالا یدہا میرے مصطفیٰ اپنی تی دے واسطے کھڑے ہو کے استقبال کر دے نے او زمانے والے او کر دیئے میرے مصطفیٰ سیدہ فاطمہ دا استقبال کر دینے میرے مصطفیٰ کی میں استقبال کر دینے اے بیٹیاں والے ہو آقا کھڑے ہو جان دینے اپنی جگہ تو اٹھ جان لیے مقی نہیں سم قام الی سم قبل یدہا میرے مصطفیٰ سیدہ فاطمہ دا ہاتھ پکڑ لین دینے مصطفیٰ سیدہ دے ہتھانو چم دینے نالے سر سے شفقت والا ہاتھ رکھ دینے فرمایا دنیا والے ہو جنوں ایک بیٹی عطا فرمائی جنوں دو دتیاں نے تین دتیاں نے چار دتیاں نے یا جتنیاں بھی عطا کیتیاں نے فرمایا دیاں دی پرورش کر لین والا انہاں دے شریعت مطہرہ دے مطابق نکاح کرن والا فرمایا کوئی عام نہیں اکلا جنت دے اندر نہیں جائے گا آقا نے انج دو انگلیاں دا اشارہ فرمایا فرمایا جی میں دو انگلیاں پس دے اندر ملیاں نے انج میرے موڈے نال موڈا لا کے جنت دے اندر چلا جائے تے پھر جناب والا اسی کیوں ناک نبی ہے کہ کون ہے جس دے لائے حسنین کی عمر جو رحمتا بچھائے جو رحمتا بچھائے حسنین کی عمر میں حسنین
حسین سیما دا تا ذکر کیتا کہ جناب والا ایسا ذکر جڑا رب دی بارگاہ دے اندر درجہ قبولیت پا جاندا اج حسین دی ماں دا ذکر کر لویے رب ساڈی ماں دی بخشش فرما دے گا انہاں تو ساڈیاں ماواں قربان انہاں تو ساڈیاں اولاداں قربان اے حسین دی ماں لوکو جن نے حسین پال کے زمانے نو عطا فرمایا او کہہ لینے کہ کون ہے جس دن آئے حسنین دی جو رحمت دی چھائے جو رحمت دی چھائے حسنین دی حسنین دی ہر نشان پڑے سیدہ پاک پلہ پردہ نشین جو نے اونا یا رتا دی واللہ اونا یا رتا دی واللہ جو میر کاروائے حسنین دی اوائے جو رحمت دی چھائے جو رحمت دی چھائے حسنین دی اوائے حسنین دی اوائے ایک واری ہتھاں نوں بلند کر کے آکھو محمد دی جیڑی جان اللہ سلامت رکھے محمد دی جیڑی جائے حسنین دی اوائے جو رحمت دی چھائے جو رحمت دی چھائے حسنین